اچھا تیارو اچھا کون تیار ہے علی علی کرنے واسطے اپنے ہاتھاں دی زیارت کرائے منو اے لوئی لاؤ حضرہ چادر لاؤ ہاتھ اونچا کرنا میرا ہاتھ تھے تے حیدر حیدر کرنا علی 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 غوثیہ ساؤنڈ دی محبت ہے ہن میں چیک کرنا علی پاک دا نام تے اونچا حیدر حیدر کون کر رہا ہے حیدر حیدر اونچی ذات علی دیے کہاں کائنات علی دیے علی جن کسے سونا لگدا علی والا سونا لگدا علی والا جنوں لگ رہے ہیں سونا لگ رہے ہیں جنوں لگ رہے ہیں جنہ لگ رہے ہیں ہاتھ اونچا کرے سونا لگدا علی والا سونا لگدا علی والا سونا لگدا علی والا سونا لگدا رات دے 2 بج گئے نہیں ہو نسدا علی والا چنگا لگدا علی والا نہیں ہو نسدا علی والا چنگا لگدا علی والا قادری تے اے ہونا حیدری اے ہونا قادری تے اے ہونا حیدری یہ شاگرد بھی ہے چھوٹا بھائی بھی ہے نعمان اللہ اس کو بہت ساری عزتیں عطا کرے اے بھی ہاتھ اونچا کرے گا جواب دے گا تے تسی بھی ذرا چادرہ لانا گوڑے تو ہاتھ لانا ہاتھ اونچا کر کے اے ہونا را قادری تے اے ہونا را حیدری اے ہونا را قادری تے اے ہونا را حیدری پانچ نعرے بن بنی پانچ نعرے بن بنی 100 لاکھ نعرہ حیدری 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 حضرات محفل اپنی